हयात हयात किथे हयात कोई नहीं उथे हयात जिसनू अल्लाह का कुरान दे पर अहिया بس جاری رکھو جی جاری اللہ بس ایک حدیث اور سنا دے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمانے نو لوگو آو میں تانوں دسا انہاں دی حیات ہے لیکن حیات کی ہے ٹھیک ہے حیات سن سو ساری حدیثوں کی کتابوں کے اندر سیاہ ستہ کی حدیث متفق علیہ یہ کوئی نہیں جو ہے کتاب کی گل کر رہی ہے 21 احادیث کے نام اللہ نے پاک پیغمبر آیت کی تشریح فرمائی تے مار کا ایک حدیث ہی پیش کر سکتے ہیں ایک حدیث ہی پیش کر سکتے نہیں انشاءاللہ ایک وہ 80 سال دا بڈڑا جوان بھی بیان کر رہا ہے وہ بڈڑا جوان اس نو اللہ پاک آخر تو نہیں قرآن دی برکت دے نال نہ بڑے ماں آیا ہو دے تے نہ دے لگ سکتا ہے تے قرآن جس جس دے اندر آ جاوے اللہ پاک اس نو طاقت تے تقویت دے دے اور اللہ پاک اپنے قرآن دا مسئلہ بھی تے چمکنا ہے تے اے ہے جو کہ ساڈا ایمان ہے کہ حضرت شیخ دی وفات دے نال مذہب اسلام دا کام رکدا نہیں بولو ہاں کچھ لوگ آتے ہیں جو قبر تو خوشبو آئی تے کچھ آتے ہیں قبر تو آواز آئی اللہ دی لعنت ہے انہاں دے اوپر جڑے اس کے سبب غلط غلط باتاں منسوخ کر دیندے نے جھوٹا پہ لعنت بے شمار رب پہ لعنت بے شمار جھوٹا پہ لعنت بے شمار اج کے رسول علامہ مسند خان مختانی انشاءاللہ تے اے تسی نہ بھی آکھو نا اللہ دی لعنت نہ تے بس نہ بس جس شخص 50 سال اللہ دا قران لیا تے اللہ دے قران تو بغیر کوئی گل اس دی زبان تو نکلی بولو ہاں جماعتاں دی مخالفت اکابرین دی مخالفت برادریاں دی مخالفت قوم قبیلے دی مخالفت سب کچھ اپنے سینے نال لا لے او تو سمے بھی تو بیٹھے ہاں اسا اپنے گھر وچ کتنا اختلاف پایا مدد نہیں کسے پایا کسے برادری دے نال حضرت شیخ نے اس وقت قرآن بیان کیتا جس وقت اس مسئلے نو منن والے بندے ہاں نہیں کوئی نہیں اج تک تو صاحب انہاں دی محنت دے اوپر سب یا تا زور اٹھا رہے ہیں اے میں جو مسئلہ بیان کر رہا ہے کہ انہاں دی محنت اس طرح دے اجتماع دے اندر اس مسئلے نو پہلی دفعہ جڑا بیان کرے رد پتہ جائے گا اتنے تا فضا بنی پئی ہے جڑا اللہ تعالی سنا لا یسمع دعاءکم لا یسمع دعاءکم جس وقت پہلی دفعہ سنا اسی دفعہ پتہ لگ سی اللہ هو اللہ کہ جتنے الفاظ جتنا مسئلہ سنائے سو اللہ پاک انہاں دے درجات اندر بلندی فرمائے سی اے تو انہاں دا صدقہ جاریہ سانو جو ہدایت نصیب ہوئی ہے الحمدللہ اے حضرت شیخ کی وجہ کبیر اللہ تو لے کے میرے گھر تو ہی تقریباً 1200 کلومیٹر کتنے کلومیٹر اتھوں جڑی شہر مولوی اتھے بھی دیکھتے کافی شیخ التفسیر بھی ہے شیخ القرآن بھی ہے لیکن میں نے جڑی شہر تو چوک کے تھے لے آئیے اوہ مسئلہ قرآن کا جو کسے مسئلے جو نہ نرمی نہیں دسی جتھے قرآن دا مسئلہ سمجھ آ گیا باویں کسے دی مخالفت بڑھ دیئے نہ بڑھے اللہ دا قرآن مقدم ہے اللہ دی رضا مقدم ہے اللہ اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر فرمایا انہ دی حیات انہ دی ان ارواحهم فی اجواف طیر خضر
اندر بھی زندے تے باہر بھی زندے اللہ دے پاک پیغمبر فرمایا لوگوں او تو سنت تا قبل یوم القیامہ قیامت تو پہلے چھ گلاں من لو کتیاں گلاں چھ تے انہاں وچوں سب تو پہلی گل الموت میری موت نو من لو جے توڑی موت نہیں مننی او توڑی ایمان نہیں آیا کیوں ان صلاتی و نسکی و محیا جی زندگی بھی اللہ واسطے تو موت بھی اللہ دے واسطے تے اولو دے پٹھے تو کیوں سڑ رہے اللہ دے قرآن نال تینوں کیوں چھڑ رہے محمد پاک دی حدیث دے نال تینوں کیوں چھڑ رہے علماء کرام تشریف فرمائے دعا اے کرو جو اللہ پاک جڑے ٹوٹے ٹوٹے الفاظ زبان تو نکلن اللہ قبول فرمائے تے جتنا اے قرآن اسا اللہ دا سناواں اے جس شخصیت دی وجہ تو جس دے تعلق تو سنا رہے ہیں اللہ پاک اس دے اندر صدقہ جاریہ دے طور تے انہاں دا حصہ فرمائے وما علینا الا البلاغ جزاک اللہ لکھ شکاریاں دا اس خالق دا لکھ شکاریاں
पासबाने तौहीद दे दाए
سنت دے پاس بائیں اللہ والے آتا ہوتا خود اللہ نگہ بانے کاری کلی ملادا سندا جڑا بیانے کاری کلی ملادا سندا جڑا بیانے جاگن نصیب اس دے ہاتا کمل ایمانے کاری کلی ملادا سندا جڑا بیانے جزاک اللہ یہ تھے محمد رضا صاحب قاری صاحب کی شان میں نظم پیش کر رہے تھے آپ سب کو اپنی پیاری جماعت مرکزی اشاعت التوحید و سنت سے پیار ہے سب بولے پیار ہے جن کو اپنی جماعت سے پیار ہے وہ ایمانداری سے ہاتھ کھڑا کریں جزاک اللہ اپنی جماعت مرکزی اشاعت التوحید و سنت سے اگر دور نکل جاؤ گے خاک ہو جاؤ گے افسانوں میں کھو جاؤ گے اپنی جماعت مرکزی اشاعت التوحید و سنت سے اگر دور نکل جاؤ گے خاک ہو جاؤ گے افسانوں میں کھو جاؤ گے اپنی جماعت مرکزی اشاعت التوحید و سنت کو بھلا مت دینا سرخ شعلوں سے جو کھیلو گے تو جل جاؤ گے تیز قدموں سے چلو اور تصادم سے بچو بھیڑ میں سست چلو گے تو کچل جاؤ گے ہم سفر ڈھونڈو نہ کسی کا سہارا چاہو ٹھوکریں کھاؤ گے تو خود ہی سنبھل جاؤ گے